نے اقتدا کرنی ہے تے پیغمبر دے صحابہ دی کرنی ہے، محمد دے صحابہ دی کرنی ہے۔ کیوں کرنی ہے؟ فَإِنَّهُمْ كَانُوا أَبَرَّ هَٰذِهِ الْأُمَّةِ قُلُوبًا، دنیا دے لوگوں او جڑے پیغمبر دے صحابہ نے او پکیزہ دل والے نے، انہاں دے دل بڑے پاک نے، انہاں دیاں اداواں بڑیاں پاک نے، انہاں دی اقتدا کرنی ہے۔ اگے فرمایا وَآمَلَهَا وَآمَكَهَا علمًا، علم دے لحاظ نہ بڑے گہرے نے، وَأَقَلَّهَا تَكَلُّفًا، تے تکلف بہت بڑا کم کرنے والے نے، وَأَقْوَمَهَا هَادِيًا، حضرت عبداللہ بن مسعود فرماندے نے اللہ پاک نے انہاں نو ہدایت واسطے چن لیا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ وَأَحْسَنَهَا حَالًا، حال دے لحاظ نہ بھی بڑے اچھے نے۔ فرمایا لوگوں قوماً اختارہم اللہ لصحبت نبیہ، اللہ پاک نے صحابہ نو اپنے نبی دی صحبت واسطے چن لیا ہے۔ وَإِقَامَتِ دِینِہِ، دین دی اقامت واسطے۔ فَعَرِفُوا لَهُمْ فَضْلَهُمْ، انہاں دی فضیلت تے عظمت نو جان لو۔ وَاتَّبَعُوهُمْ فِي آثَارِهِمْ فَإِنَّهُمْ كَانُوا عَلَى الْهُدَى الْمُسْتَقِيمِ، اور دنیا دے لوگوں انہاں دی اخلاق دے اندر، طور طریقیاں دے اندر، عبادات دے اندر، دنیا دے معاملات دے اندر، حضرت عبداللہ بن مسعود فرماندے نے وَاتَّبِعُوهُمْ، انہاں دی اتباع کرو۔ قرآن اندر وَاتَّبَعُوهُمْ بِإِحْسَانٍ، جنہاں لوکاں نے انہاں دی تنہاں دی پیروی کیتی ہے۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے جنہاں نے دنیا دا معاملات ہوئے صحابہ دی اتباع تے اطاعت کر دے رہے آجے، صحابہ دی اقتدا کر دے رہے آجے۔ کیوں؟ علی الہدی المستقیم، نبی دے سارے صحابہ صراط مستقیم تے نے۔ اور ایک اور دلیل قرآن چوں، قرآن کہندا پیا صراط الذین انعمت علیہم، اللہ رستہ اونا لوکاں دا پیچھے کی کیا ہے؟ اہدنا الصراط او یہودی جی نا فاتحہ، اہدنا الصراط المستقیم، اللہ سنو چلا کی دے تے صراط مستقیم تے کی دے تے